تیری خلق دیوانی رب دیا محبوبا تیری خلق دیوانی عرشاں فرشاں تے آقا تیری سلطانی عرشاں فرشاں تے آقا تیری سلطانی صدقے مدنی دے کائنات بنائی رب نے اپنے یار لئی اے محفل سجائی رب نے صدقے مدنی دے کائنات بنائی رب نے اپنے یار لئی اے محفل سجائی رب نے 14 طبقاں تے 14 طبقاں تے سیدی نگرانی 14 طبقاں تے آقا دی نگرانی آقا دی نگرانی عرشاں فرشاں تے آقا تیری سلطانی عرشاں فرشاں تے آقا تیری سلطانی اور ظلمات دہا یارو پیا چلدا طوفان ہائی ظلمات دہا یارو پیا چلدا طوفان آئی سوہنے تو پہلے ہر کوئی پریشان آئی سوہنے تو پہلے ہر کوئی پریشان آئی سوہنا آیا تے سوہنا آیا تے مک گئی پریشانی سوہنا آیا تے او مک گئی پریشانی عرشاں فرشاں تے آقا تیری سلطانی عرشاں فرشاں تے آقا تیری سلطانی اور پاک قرآن اندر پیا رب فرمیندہ پاک قرآن اندر پیا رب فرمیندہ پڑھ کے ویکھ لو پیا صاف دسیندا پاک قرآن اندر پیا رب فرمیندہ پڑھ کے ویکھ لو پیا صاف دسیندا سیدی تعریف اندر آقا دی تعریف اندر سیدی تعریف اندر ہر آیت قرآنی حضور دی تعریف اندر ہر آیت قرآنی عرشاں فرشاں تے آقا تیری سلطانی عرشاں فرشاں تے آقا تیری سلطانی رب دیا محبوبا
تیری خلق دیوانی عرشاں فرشاں تے آقا تیری سلطانی تیری خلق دیوانی رب دیا محبوبا تیری خلق دیوانی عرشاں فرشاں تے آقا تیری سلطانی عرشاں فرشاں تے آقا تیری سلطانی صدقے مدنی دے کائنات بڑی رب نے اپنے یار لئی اے محفل سجائی رب نے صدقے مدنی دے کائنات بڑی رب نے اپنے یار لئی اے محفل سجائی رب نے 14 طبقاں تے 14 طبقاں تے سیدی نگرانی 14 طبقاں تے